تہاڈا دین غالب آ کے رہے گا تے دین ہوئی ہے پاک پتن دے باسیو جڑا نبی دی زبان نبوت چوں نکلیا ہے دین ہوئی ہے جڑا آپ دے قلب اطہر تے نازل ہویا ہے اے مجھ دا دودھ چونے اے دے اندر نہر دا پانی پا دودھ خالص نہیں اے دے اندر مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا دودھ خالص نہیں اے دے اندر ڈیو مرنڈا پا دے دودھ خالص نہیں اے دے اندر پیپسی کوک پا دے دودھ خالص نہیں اے دودھ ہوئی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلیا ہے تے دین ہوئی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلیا ہے خالص چھڑ کے نخالص دے مگر پھرنا ہے ایک کامنی بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنز کدوریاں دے کوئی کھائے چھان بورا چنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجا بھوریاں دے سلسلہ انبیاء دے اندر ساڑھے نبی دی ذات آخری ہے ایسے طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے ذات بھی آخری اچھی بولو بات بھی آخری ہے ہن آپ تو بعد قیامت تک کوئی نہیں کسے نبی نہیں ہونا جیڑا آئے گا نا وہ کسیٹی دا پتر ہو سکتا ہے کانا دجال بے ایمان مرتد ہو سکتا ہے نبی نہیں ہو سکتا گل دی سمجھ آ رہی ہے کوئی نہ ہاں قرب قیامت ایک آئے گا نبی حضرت عیسیٰ علیہ السلام نے آنا ہے نبی علیہ السلام نے فرمایا آنا ہے جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی آپ نے فرمایا دمشق کے اندر وہ مینارہ ہے سفید رنگ دا مینارہ بن گیا ہے جدے تے حضرت عیسیٰ دا نزول ہونا ہے قیامت قریب ہے پریشان نہ ہو حضرت عیسیٰ علیہ السلام نے فرشتیاں دے پران دے ہوتے ہمیں ہاتھ رکھے ہونے فجر دی اذان ہو چکی ہوئے گی نماز دا ٹائم قریب ہوئے گا امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ وہ مسلح امامت تے کھڑے ہون گے امام مہدی کنیت ہے لیکن اصل نام محمد ہے ولدیت بھی نبی پاک دے باپ دے نام تے عبداللہ مسلح امامت تے فجر دی نماز پڑھان واسطے کھڑے ہون گے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول اس منارے تے ہوئے گا مومنین سیڑھی لا کے حضرت عیسیٰ نو اتارن گے آپ دے والاں چو پانی نچر رہا ہوئے گا زرد رنگ دا آپ نے لباس پہنیا ہوئے گا تے حضرت امام مہدی ویکھن گے حضرت عیسیٰ آگے نے تے نال ہی کہن گے آج نبی دی حدیث سچی ہو گئی حضرت عیسیٰ آگے نے آ جاؤ تسی نماز پڑھاؤ تسی نبی ہو ائی تھوڑے پیچھے نماز پڑھنا چاہنے ہیں حضرت عیسیٰ علیہ السلام کہیں دینے میں نماز پڑھان نہیں آیا آج میں نماز تھوڑے مگر پڑھنا آیا کیوں آج میں نبی بن کے نہیں آیا محمد دا امتی بن کے آیا کی بن کے آیا حضرت عیسیٰ کہہ رہے نے میں محمد دا امتی بن کے آیا اور حضرت عیسیٰ نو اللہ نے قرآن حدیث سکھا کے بھیجنا ہے اپنی انجیل انہوں نے لے کے نہیں دے ہونا کیونکہ پیغمبر دے آن تو بعد 1,24,000 نبیاں دیاں شریعتاں معطل نے نبوتاں بھی معطل نے جے کسے نبی دی شریعت تے دین نہیں چل سکتا مولوی میں تیرا فتوہ کیویں چلن دیا تو کون ہے کہنے والا حدیث ٹھیک ہے امام ابو حنیفہ دا قول بھی ٹھیک ہے یہ حدیث ٹھیک ہے میرے امام کے قول کے خلاف ہے ہم نہیں مانتے یہ مطلب تیرے امام دا قول افضل ہے نبی دی حدیث افضل نہیں کتنی بڑی جرت دی بات اور حضرت علامہ شہیدان دے ہوندے نے چور دروازے نے چور اندر نے چور دروازے کھلے ہوں گے ڈاکو آئے گا نقب لگے گی لیکن انشاءاللہ اہل حدیثاں نے چور دروازے بھی بند کرنے کیونکہ زمین دی دھرتی تے ایک کوئی جماعت اہل حدیث جنہیں کیا نبی ذات دے لحاظ نہ بھی لا شریک ہے نبی اوصاف اور بات دے لحاظ نہ بھی لا شریک ہے حضرت عیسیٰ نے آنا ہے امتی بن کے آنا ہے 1891 دے اندر مرزا غلام احمد قادیانی نے سطح اسلام اور تضییع المرم ایک کتاب لکھی 2 کتاباں لکھیاں 1891 دے اندر ریاض نامی پریس سی امرسر دے اندر جدے اندر 2 کتاباں چھپن واسطے آئیاں جدے اندر مرزے نے یہ دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا شیخ الاسلام
مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ انہاں دا رسالہ چھپدا سی اس پریس چ وہ اپنے رسالے نو ویکھن وکھن واسطے آئے بھی کوئی غلطی شلطی میں دور کر رہا پریس والیاں نے دسیا کہ مولانا مرزے غلام احمد قادیانی نے رات دا دعویٰ کر دیتا ہے 2 کتاباں انہیاں چھپن آئیاں نے پہ میں عیسیٰ بن کے آیا تحریک ختم نبوت دا آغاز 1891 دے اندر میرے مسلک دے سرخیل مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ نے کیتا ہے اور ایک گل مولانا آغا شورش کاشمیری نے اپنی کتاب تحریک ختم نبوت بھی لکھی ہے کہ جدو آغا شورش کاشمیری صاحب کہیں نے جدو میں تحریک ختم نبوت کتاب لگا لہن میں ساریاں کتاباں نو کھنگا لیا پہ تحریک ختم نبوت دا پہلا بانی کون ہے آتے نے میں اس نتیجے دے پہنچیا کہ تحریک ختم نبوت دے پہلے بانی اہل حدیث دے عالم دین اہل حدیث دے سرخیل شیخ مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ اور سب تو پہلے تحریرن جدو مولانا محمد حسین بٹالوی نے جا کے آغاہ کیتا اور ایک قادیانی لکھ دا آندہ جے کتاباں چھپ کے باہر نہیں سنائیاں پریس چوں تے مولانا محمد حسین بٹالوی نے ہندوستان دے اندر آگ لا دیتی تحریک ختم نبوت سرکاتے نکل آئی ایک قادیانی اپنی کتاب چ لکھ دے اور روحانی خزائن دی جلد نمبر 11 چ مرزے نے لکھیا ہے کہ میرے تے سب تو پہلے جدو مولانا سید نذیر حسین دہلوی نے جا کے دسیا انہوں نے ساریاں گلاں سنن تو بعد پھر ایک فتویٰ تحریر کیتا وہ دے لکھیا کہ مرزے دے کفر چ کوئی شک نہیں اور اس فتوے دے تھلے مولانا محمد حسین بٹالوی نے پیدل سفر کیتا تواڈے پاکستان دے اندر پشاور تک مولانا محمد حسین بٹالوی پہنچے انہاں دے پیر تھلیوں زخمی ہو گئے 200 علماء دے سین کروائے کہ مرزے دے کافر ہون چ شک ہی کوئی نہیں پشاور تک مولانا محمد حسین بٹالوی آئے نے ہندوستان دیا بستیاں تے شہراں چ پہنچے 200 علماء دے سین کروائے اور مرزے نے بعد لکھی ہے روحانی خزائن دی جلد نمبر 11 چ کہ میرے تے سب تو پہلے جنہ کفر دے فتوے لائے نے وہ 2 وہابی مولوی نے ایک دا نام محمد حسین بٹالوی ہے دوجے دا نام سید نذیر حسین دہلوی ہے لوگ کہیں دے نے کہ تحریک ختم نبوت دے ٹھیکیدار نہیں ہون گے لیکن مدلل میرے کو جواب الحمدللہ موجود نے مرزے دیاں کتاباں دے میرے کو پورے مقالے میرے موبائل چ نے میں ہون بھی پڑھنا سپیا جدو اس نپاک پودے دا آغاز ہویا سب تو پہلے فرنٹ مورچیاں دے اندر میرے اکابر لڑے نے اور سب تو پہلے زمین دی دھرتی تے اس نپاک انسان دے نال نپاک پودے نا جنہیں مبالغہ کیتا 1893 دے اندر امرسر دی عیدگاہ دے اندر وہ بھی میرے اہل حدیث عالم دین پتہ انہوں نے نام کی سی صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ صوفی عبدالحق غزنوی نے سب تو پہلا مبالغہ مرزے نہ کیتا ہے اور مرزا 1908 چ مریا صوفی عبدالحق غزنوی رحمہ اللہ 1917 یا 18 چ فوت ہوئے نے یعنی مرزے دے مرن تو 10 سال بعد اور سب تو پہلے ایدیاں جنیاں تزیع المرم اور سطح الاسلام دے نامنا کتاب سطح اسلام دے نامنا ایدیاں 2 کتاباں دا سب تو پہلے جنہیں جواب دیتا ہے وہ بھی اہل حدیث دے عالم دین مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ جنہ دی کہ سب تو پہلے حضرت برے صغیر پاکو انچ اردو دے اندر نبی دی سیرت تے کتاب کو نہیں سی اردو دے اندر بھی سب تو پہلے جنہیں کتاب لکھی وہ بھی میرے عالم دین مولانا قاضی سلیمان سلمان منصور پوری جنہ رحمت للعالمین لکھی اور اس وقت انہوں دی عمر 25 سال سی مرزے دیاں 2 کتاباں دا جواب بھی حضرت قاضی صاحب نے دیتا وہ دا نام رکھیا تائید اسلام تو دے وچ کیا مرزا تو کیا میں عیسیٰ بن کے آیا پہلے نمبر تے عیسیٰ دا تے باپ ہی کو نہیں تیرا پیو بھی ہے جدا نام مرتضی ہے اس کنجر دا پیو دا نام جنہیں تینوں جمے ہے تیری ماں بھی ہے اس ماں دا نام تے مریم ہے
بڑے کفریہ عقیدے نے نہ مرزائیاں دے، تھانوں انہاں دے بارے چ علم نہیں ہے، لیکن میرے بھائی ذرا سنیا کرو تے انہاں نوں یاد کریا کرو. سب تو پہلے جڑے مرزائی نے نا، یہ محمد رسول اللہ جڑا ہوندا نا قرآن چ، یہ آندے نے یہ تو مراد مرزا غلام احمد قادیانی ہے. اگر میں انہاں دیاں کتاباں جو ثابت نہ کراں، میں پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں گا. یہ آندے نے محمد رسول اللہ تو مراد کون ہے؟ مرزا غلام احمد قادیانی کانا الو دا پٹھا. پھر یہ بات کہیں دے نے کہ مرزے دا ایک خلیفہ سی پہلا حکیم نور الدین، او دا مقام او ہے جڑا ابو بکر دا نبی دے ہاں مقام سی. پھر وہ کہیں دے نے مرزے دی جڑی بیوی ہے ام المومنین ہے. آج بھی قادیاں جاؤ انڈیا دے اندر، مرزے دی بیوی دی قبر تے تختی لکھی ہے ام المومنین. اگر نہ لکھی ہوئے تو ایسی مجرم. اور مرزے دی قبر تے بظاہرہ تختی لکھی ہے کہ مرزا غلام احمد قادیانی نبی ہے، یہی محمد رسول اللہ ہے. میرے بھائی کیڑی کیڑی گل کریے اگے کیا ہے؟ مرزا جس قبرستان چ دفن ہے اس قبرستان دا مقام ہوئے جو جنت البقیع دا مقام ہے. اگے انہیں کیا مرزے دے اتے جڑے قرآن نازل ہویا دے 20 پارے نے، اے قرآن نو اسی نہیں مانتے. اور مرزا جو گل کرتا ہے وہ حدیث ہے، مرزے دی ہر بات حدیث ہے. اور مرزے دے جڑے اہل خانہ نے انہاں دا او مقام ہے جڑا نبی دے اہل بیت دا مقام ہے. ذرا غور کرو نا. اور اس واسطے میں گل کہنا ہونا، اتنے بڑے یہودی کافر نہیں جننے بڑے مرزائی کافر نے. توجہ ہے جی سارے دی. کافران دیاں بھی قسماں نے بہت زیادہ. دہریہ بھی کافر نے، یہودی بھی کافر نے، عیسائی بھی کافر نے، منافق بھی کافر نے، اگے آئیے مرتد بھی کافر نے، زندیق بھی کافر نے. انہاں دے وچوں سب تو اچھی جڑی قسم ہے نا کافراں دے اندر وہ زندیق دی ہے. زندیق کینوں کیا جاندہ پتہ جی؟ جیڑا جھوٹ نو سچ کر کے پیش کرے لوکاں دے سامنے، انہوں زندیق آندے نے. توجہ نہ گل سن کے دے اے ایتھے لکھ کے کھڑو، جلسے چاہے کچھ لے کے جایا کرو. زندیق انہوں آندے نے کہ جیڑا لوکاں نو جھوٹ نو سچ کر کے، مرزائیاں نے ہر جھوٹ نو سچ کر کے بخایا. یہ زندیق بھی نے، مرتد بھی نے، کافر بھی نے. لیکن یہودیاں نالوں تے عیسائیاں نالوں بڑے کافر نے. تو ہاں کہنا ہے جی دلیل دے. اور یہودی خود جھوٹے نے، نبی انہاں دا حضرت موسیٰ، بولو دے صحیح کی ہویا جی. حضرت موسیٰ سچے نے نا، اہل کتاب نے، سچے نے، انہاں دے معجزات برحق نے حضرت موسیٰ دے. اس طرح عیسائی خود جھوٹے نے تے نبی انہاں دا حضرت عیسیٰ سچا ہے. حضرت عیسیٰ علیہ السلام سچے نے، اہل کتاب نے. ٹھیک ہے جی. مرزائی خود بھی جھوٹے نے تے انہاں دا نبی بھی. یہ پھر وڈے کافر ہوئے نا. کیوں جی مولانا کوئی گل سمجھ آ رہی جی؟ ہاں میرے بھائی، اے مرزائی مرزا غلام احمد قادیانی انہیں دعویٰ کیتا اس دور چ. انہیں کیا چیلنج اشتہار لائے 1893 چ. انہیں اشتہار لائے بڑے بڑے وڈے چھاپ کے. چیلنج ہے بھی میرے نہ تو ہی مناظرہ کرو. ایڈا الو دا پٹھا سی، انہیں کوئی انہیں چونکاں چ اشتہار لا چھڑے. نال انہیں چیلنج کیتا میرے نہ کوئی مولوی بہ کے گل نہیں کر سکتا. اس وقت دی گل کر رہا جدو مولانا احمد رضا خان بریلوی بھی زندہ سن، کیونکہ 1920 مولوی احمد رضا خان بریلوی فوت ہویا. اس وقت دی گل کرنا جدو مولانا قاسم نوتوی جڑے دیوبندیاں دے سب تو بڑے سرخیل سن وہ بھی زندہ سن. لیکن کوئی حنفی مرزے نہ گل نہیں کرتا، وہ گل کرنی نہیں دیتا. مطلب یار تو میرے نہ کی گل کرنی ہے؟ تو تے امام ابو حنیفہ دا مقلد ہے، تو ہاں بھی تے نبی دے مقابلے چ امام ابو حنیفہ نو پیش کیتا ہے نا. بس غلطی میری یہ میں نبوت دا دعویٰ کر لیا، انہیں نبوت دا دعویٰ نہیں کیتا، کسر تے تو بھی نہیں چڈی. اتنے وہ آندا تو ہی میرے نہ گل کی کر دیو یار، تو ہی مقلد ہو، امام ابو حنیفہ نو تو نبی دے مقابلے پیش کیتا ہے، میرا قصور ہے میں نبوت دا دعویٰ کیتا ہے. یہ لاجواب ہو جاندے، یہ کوئی گل نہیں سی کردا. ادو پھر یہ چیلنج نو قبول کیتا مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ نے. 11 دن تک مناظرہ ہویا، 11 دن تک امرتسر دی عیدگاہ. 12ویں دن مرزا اگے چڑھ کے نسیا
11वें 12वें दिन मौला फरमान लगे उरा गल सुन, मैं तेरा चैलेंज कबूल किया ना, तो मेरा एक चैलेंज तू कबूल कर। वो कह लगा जी केड़ा है? मौला फरमान लगे भी साडे कालमे दीन ने, उन्हां दे नाल तू मुबाला कर, मुबाला करन तो बाद तू अगर 10 दिन जिंदा रह जाए मुहम्मद हुसैन बटालवी मसलक अहल हदीस छड़ देगा। हुण छोटा दावा जे, हुण केड़े आलम हदीस सन दसो हां जरा। मौलाना मोहिउद्दीन अब्दुल रहमान लखवी रहमतुल्लाह अलैह, मौलाना मईनुद्दीन लखवी दे दादा जान। समझ आ रही है? मौलाना मोहिउद्दीन अब्दुल रहमान लखवी नूं मौत जड़ी है ना रौज़तुम मिन रियाज़िल जन्नह च सजदे दी हालत चाहिए, और इन्हां दी कब्र जन्नतुल बकीज में बनी है। अहले हदीसों अपने अकाबिर दी तारीख सुनो, अपने अकाबिर दी तारीख सुनो कि तुहाडे अकाबिर ने कितने कितने बड़े काम कीते ने। मौलाना मोहिउद्दीन अब्दुल रहमान लखवी रहीमहुल्लाह नूं पता लगा, उन्होंने अपने जोहद और तकवे का किन्ना मान है। कहने लगे मुहम्मद हुसैन बटालवी साहब ने, कहने लगा मुहम्मद हुसैन इनू तू कंजर नूं 10 दिन का टाइम ही बड़ा लम्मा दे छड़िया, इनू 3 दिन का टाइम दे, इन्हें दूजे दिन ही मर जाए। थानू नहीं समझ आई? मेरा वो समझ आई जी कोई नहीं? कहने लगे तू इनू क्या कि 10 दिन तक तू जिंदा रह जाए, मौलाना मोहिउद्दीन दे नाल मुबाला करके ते मैं मसलक अहल हदीस इनू 3 दिन का टाइम दे, इस कंजर ने दूजे दिन ही मर जाना। मिर्जा गुलाम अहमद कादियानी नू पता लगा मेरे मुतलक मौलाना मोहिउद्दीन अब्दुल रहमान लखवी ने गल कही है, वो सड़ के कोला हो गया। कहने लगा मेरी एक पशीन गोई है, नोट करो, ये घर औलाद नहीं होएगी, औंतरा नखतरा जाएगा, इन्हें मेरी तौहीन की थी। मिर्जे ने पूछा भी तेनू किवें पता है जे औलाद नहीं होनी? ने कहा मेरे फरिश्ते भी आसमान तो वही आया लैके आया। फरिश्ते का नाम की है? टीची। टीची गल दी समझ आउण डई जे कोई ना समझ आउण डई? ओदा नाम की है? टीची। टीची ओदा नाम है। तो उन्हें मैनूं दस्सिया भी इहदे घर औलाद नहीं होनी। 10वें महीने अल्लाह ने पुत्र दिता जिहदा नाम सी मौलाना मुहम्मद अली मदनी लखवी रहमतुल्लाह अलैह। ये मौलाना मईनुद्दीन दे बाप सन, और अपनियां तकरीरां च कहंदे हुंदे आ मिर्ज़इयो और तुहाडे मिर्जे नूं झूठा करन वास्ते रब ने मैनूं भेजिया। गल दी समझ आ रही जे कोई ना? इन्हां नूं मौत भी मदीने चाहिए, इन्हां दी कब्र भी जन्नतुल बकी च। ये मौलाना मईनुद्दीन लखवी रहीमहुल्लाह दे बाप सन, मौलाना मुहम्मद अली मदनी लखवी रहमतुल्लाह अलैह। मिर्जे नूं अल्लाह ने झूठा करके विखाया, और मिर्जे दियां जिन्नियां पशीन गोइयां ने सब झूठियां ने। मेरे पैगंबर ने ज़बाने नबूवत चो जिहड़ियां पशीन गोइयां कीतियां ने, अल्लाह दे फजल नाल एक भी झूठी नहीं, एक एक करके सब सच हो रही। उन्होंने केड़े वेले हाफिज अब्दुल कादिर रोपड़ी याद आए रहीमहुल्लाह। उन्हां दा ना एक मुरब्बी ना मुनाजरा होया, मुरब्बी मरज़इयां दे मुरब्बी ना। मौलाना फरमान लगे हाँ भाई तेरा तारफ की है? आंदा जी मैं मरज़इयों का मुरब्बी हूँ। उन्हें कहा मौलवी तुहाडा तारफ की? उन्हें कहा मैं भाबियां दा मुरब्बा वां। गल दी समझ आई जी कोई ना? मैं की हाँ? कहने लगे तू मुरब्बी है तो मैं मुरब्बा वां, तू मुअन्नस है मैं मुज़क्कर हां। वो ज़िच हो गया। मौलाना फरमान लगे दस बई केड़ी पॉइंट ते गल करनी है? आंदा जी साडे मिर्जे ने बड़ियां पशीन गोइयां कीतियां। हाफिज़ साहब कहने लगे चल इत्थे ही मुक जा, पशीन गोइयां ते ही गल कर लैने। पर गल एक ही मेरी शरत है, पशीन गोई ते गल करन तो बाद जदों ये गल मुकम्मल होएगी फिर दूजा पॉइंट शुरू करना, मैं दूजा विच नहीं शुरू करन देना। हाफिज़ साहब की पकड़ बड़ी सख्त हुंदी सी। अल्लाह उन्हां दी कबर ते करोड़ा रहमतां नाज़िल फरमाए। हाफिज़ साहब कहने लगे मेरे नबी दी कोई पशीन कोई ऐसी दस जिहड़ी झूठी साबित होए, ते अपने नबी जिहड़ा तेरा नबी है ना आ जिहड़ा घड़ के बनाया जे, ਇਹਦੀ कोई ऐसी पशीन कोई 10 ਜਿਹੜੀ सच्ची साबित होए। बस यही पॉइंट है। तेरे नबी दी कोई पशीन कोई भी सच्ची नहीं हुई। ये भी किसी को कहना कि तू नबी होने की दलील पेश कर, हजरत इमाम अबू हनीफा का फतवा है रहमतुल्लाह दा, किसी को कहना भी तू आना मैं नबी अपनी दलील पेश कर, यह भी कुफर है। क्यों कह रहे तू नबी होने की दलील पेश कर? यह भी कुफर है।
نہیں کسی کو دلیل منگنی. جدو نبی پاک نے فرمایا قیامت تک 30 جھوٹے نبی آؤں گے, وہ کذاب ہون گے, دجال ہون گے, بے ایمان مرتد ہون گے, ہر کہن دے کلہم یزعمون, گمان کرن دے سی نبی ہیں, لیکن لوگوں سن لو انا خاتم النبیین, خاتم النبیین میں ہاں, میرے تو بعد کوئی نبی نہیں. حافظ صاحب فرمان لگے 10 بھائی انہیں کیا سی مولانا محی الدین دے گھر اولاد نہیں ہو سکتا, 10ویں مہینے اللہ نے پتر تے دے چھڑیا, جھوٹا نہیں ہویا. ایک گل پھر دوجا انہیں کیا سی میرا محمدی بیگم نہ نکاح ہونا ہے, وہ ہے نہیں. محمدی بیگم سی نا جدا مرزا عاشق سی, نالے نبی تے نالے عاشق, اس کتے نو پھڑ کے گڈر چ نہیں تو مریا بھی گڈر چ ہی ہے. اگے دس نا سمجھ آ رہی جی کوئی نہیں. کہنے لگا جی میری شادی ہونی ہے, محمدی بیگم انہوں نبی نہیں مانتی. اگلی گل بھی سنو, مرزیاں نے اپنی کتاباں چ گل لکھی ہے جڑا مرزے نو نبی نہیں نہ مانتا, مرزے نو وہ ساڈے ہاں کافر ہے. ٹھیک ہے جی. محمدی بیگم مرزے نو نبی نہیں سی مانتی, وہ ہوئی کافرہ. جدوں انہیں کیا نا چلو دنیا چ نہیں سچی ہوئی, اگے سچی ہو جائے گی. عمر ربی کہنے لگا بھی اگلے جہان نکاح ہو جائے گا. حافظ صاحب فرمان لگے انہیں جانا ہے جہنم چ, تے تھوڑا مرزا پھر برات لے کے جہنم چ جائے گا. تے جے انہیں اتنے گھر جوائی رکھ لیا, سمجھ آؤں ڈی جی. مرزا آندا ہے کہ وہ اگلے جہان میرا محمدی بیگم نہ نکاح ہونا ہے, تے محمدی بیگم تے تھوڑے نبی نو نبی نہیں مانتی, وہ کافر ہے, کافرہ نے جانا ہے جہنم چ. مرزا برات لے کے جہنم چ جائے گا, تے جج سائیاں نے اتنے گھر جوائی رکھ لیا, نبی لبدے پھرو گے. وہ لا جواب ہو گیا. میں ایک گل کہی سی کراچی بھی ختم نبوت بڑی وڈی برنس روڈ تے کانفرنس ہوئی, اتنے بھی میں گل کہی سی اور بڑی للکار کے کہی سی, کئی نہ بھی ہیں. میں کہا مرزائیو اگر ماں نے کوئی پتر جمیا میرے سامنے آئے, مرزے دی کوئی برائی بدکاری ایاری ایتھے لکھو, اگر وہ بدکاری ہو دیا کتاباں جو ثابت نہ کریے پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں گے. دنیا دی کوئی بدکاری, کوئی ایاری, کوئی گناہ ایسا نہیں جڑا مرزے چ موجود نہ ہوئے, تے دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی ساڈے نبی چ موجود نہ ہوئے. گل دی سمجھ آ رہی جے؟ وہ اس گل دی وجہ تو ہی رب نے تھانوں پار کر چھڑنا کہ دنیا دی کوئی خوبی ہو خوبی نہیں. بابا جی آندے نے منی قربانی گئی حضرت خلیل دی, فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی, حسن حضرت یوسف دا, غم نبی یعقوب دا, چپ نبی زکریا دی, صبر نبی ایوب دا, عیسیٰ نبی نبیاں چوں, نرم تباحال دا, تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا, آواز سی داود دی تے شاہی سلیمان دی, قبضے چ مخلوقات ساری ای جہان دی, رب دے پیارے محبوب دے رفیق دا, صدق مشہور لوگو ابو بکر صدیق دا, عدل فاروق نو بھی دنیا ہے جان دی, شرم و حیا مشہور پیارے عثمان دی, اسی طرح روشن اس اللہ دے ولی دی, بہادری جہانی اتے حضرت علی دی, نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی, میں صفت کیڑی عرض کراں آمینہ دلال دی, مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ, یہ ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ, اپنے تے اپنے رہے, غیران نو احساس سی, دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی, مجسمہ اوصافاں دا جوہران دی کاننی, آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی, لمحہ چوڑا قصہ تھے منو مقصود نہیں, او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں. خوبی بھی ہوئے تو نبی چ یار موجود نہ, یہ خوبی نہیں سمجھتے. اس واسطے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا قرآن دیاں دو آیتاں سنا دیاں, قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا, سبحان اللہ.
سونیا تینوں اسی پوری کائنات واسطے رسول بنایا ہے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا سونیا تھوڑی رسالت پوری کائنات واسطے کافی ہے پہلے نبی آئے کوئی ایک بستی دا نبی بن کے آیا ہے کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے کوئی 10 دا نبی بن کے آیا ہے کوئی 20 دا نبی بن کے آیا ہے کوئی 30 دا نبی بن کے آیا ہے اللہ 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 آئیے کوئی ضلع دا کوئی ڈویژن دا کوئی تحصیل دا نبی بن کے آیا ہے کوئی شرق دا کوئی غرب دا کوئی شمال دا کوئی جنوب دا نبی بن کے آیا ہے جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ قُلْ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا سونیا تسی شرق دے نبی نہیں شمال دے نبی نہیں تسی مغرب غرب دے نبی نہیں اللہ اللہ تسی ضلع دے نبی نہیں تحصیل دے نبی نہیں ڈویژن دے نبی نہیں 10 دے نبی نہیں 20 دے نبی نہیں سونیا جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفیٰ ہوئے گی نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ شیر پنجاب مولانا یوسف مسروری صاحب کوئی نبی ضلع یا تحصیل دائے کوئی پورے صوبے دی تکمیل دائے کوئی نبی قصبے گراندہ نبی ہے ساڈا نبی سارے جہاں دا نبی ہے آقا فرماندے نے لوگوں میرے کئی نام نے ان لی اسمان انا محمد وانا احمد لوگوں میں محمد ویاں تے میں اچھی بولو میں احمد ویاں میں محمد ویاں تے میں احمد ویاں اللہ اکبر کبیرہ محمد انہوں آندے نے جدی سارا جگ تعریف کرے اللہ اکبر محمد انہوں کہیں دے نے جدی سارا جگ تعریف کرے تے احمد انہوں کہیں دے نے جیڑا سارے جگ نالوں ود کے عرش دے رب دی تعریف کرے تے حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین میں محمد بھی ہاں تے میں احمد بھی ہاں ایک عربی دا شعر ہے وَشَكَّ لَهُ مِنْ اسْمِهِ لِيُجِلَّهُ فَذُو الْعَرْشِ مَحْمُودٌ وَهَذَا مُحَمَّدٌ اللہ نے میں اپنے نا جو پھاڑ کے نبی دا نام رکھیا ہے کی رکھیا ہے نبی دا نام کی نا ہے قاضی صاحب نے نا بڑی کمال دی گل لکھی رحمت اللہ علیہ جب میرے سینے نو ٹھار کے رکھ دے آندے نے جدے باپ دا نام عبداللہ ہوئے ماں دا نام آمنہ ہوئے دائیا دا نام حلیمہ ہوئے جن نے ابو دیت دے خون وچوں وجود پایا ہوئے امن والی گوچ جنم لیا ہوئے حلم والا دودھ پیتا ہوئے انہوں محمد ہی کیا جا سکتا اور کچھ بھی نہیں کیا جا سکتا وہ کو سمجھ آئی جے کوئی نا ہاں تے جدو آپ دا نام رکھیا نا محمد صلی اللہ علیہ وسلم تے سردارہ نے مکہ آئے آپ دے دادے کو کہنے گے سردار عبدالمطلب تینوں بھی مبارک ہوئے پوتا دیتا ہے اللہ نے تے نام کی رکھیا ہی اے محمد صلی اللہ علیہ وسلم اچھا یہ جڈا سونا نا ہی ایڈا سونا پودا بھی ہے تے سردار عبدالمطلب پھر سردار سی محمد دے چاچے دادے تے تائے
ਮੁਹੰਮਦ 7 ਦਿਨ ਦੇ ਹੋਏ ਤੇ ਆਏ, ਦਾਵਤ ਉਤੇ ਆ ਕੇ ਬੈਂਦੇ ਨੇ ਸਾਰੇ। ਮੁਹੰਮਦ ਦੇ ਦਾਦਾ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਰੇ, ਅਬਦੁੱਲਾ ਦੀ ਜੋ ਬਣ ਕੇ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਆਇਆ, ਉਸ ਲੜਕੇ ਦਾ ਨਾਂ ਕੀ ਰੱਖਿਆ ਰਖਾਇਆ। ਜਦ ਦਾਦੇ ਨੇ ਸੁਣਿਆ ਤੇ ਅੱਗੋਂ ਸੁਣਾਇਆ, ਮੈਂ ਉਸ ਲੜਕੇ ਦਾ ਨਾਂ ਮੁਹੰਮਦ ਰਖਾਇਆ। ਜਦ ਨਾਮੇ ਮੁਹੰਮਦ ਸੁਣਿਆ ਤੇ ਪੈ ਗਏ ਕੁਕਾਰੇ। ਮੁਹੰਮਦ ਦੇ ਦਾਦਾ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਰੇ, ਮੁਹੰਮਦ ਇਹ ਨਾਮ ਅਨੋਖਾ ਜਿਹਾ ਏ, ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਮ ਔਖਾ ਜਿਹਾ ਏ। ਜਦ ਦਾਦੇ ਨੇ ਸੁਣਿਆ ਤੇ ਅੰਦਰ ਸਦਾਏ, ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਗੋਦੀ 'ਚ ਚੁੱਕ ਕੇ ਲਿਆਏ। ਲੱਗੇ ਕਹਿਣ ਸਾਰੇ ਅੱਖਾਂ ਤੇ ਚੁੱਕੋ, ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਬਚੜੇ ਦਾ ਮੁਖੜਾ ਤੇ ਤੱਕੋ। ਜਿਹਨੂੰ ਤੱਕ ਤੱਕ ਕੇ ਨਹੀਂ ਰੱਜਦੀਆਂ ਅੱਖਾਂ, ਉਹਦਾ ਨਾਂ ਦੱਸੋ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਨਾ ਰੱਖਾਂ। ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਦੱਸੋ ਠਰੀਆਂ ਨਹੀਂ ਅੱਖਾਂ, ਉਹਦਾ ਨਾਂ ਮੁਹੰਮਦ क्यों ना मैं रखा। जब हुस्ने मुहम्मद दे कीते नजारे, कोई गल न कीती ते चुप हो गए सारे। करोड़ों अरबों खरबों बार सल्लल्लाहु, फिर कहो सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम। आप फरमाते ने मैं माही हाँ। माही उन्होंने आते ने जिदे जरिए अल्लाह ने कुफर नूं मिटा दिता। मैं हाशिर हाँ, क़यामत दा दिन होएगा, पूरी कायनात मेरे कदमां ते इकट्ठी कीती जाएगी। मैं अपनी उम्मत दा सिफारशी बन के जावांगा। आका फरमांदे ने लोगों मैं आकिब भी हाँ। आकब ओनू आंदे ने जिदे तो बाद क़यामत आ सकदी है, नवा नबी नहीं आ सकदा। सुभान। अगे हदीस एक होर सुनो। आका फरमांदे ने 7 चीज़ां ऐसियां ने जिहड़ियां अल्लाह ने मैनू दित्तियां ने, किसे नूं दित्तियां ही नहीं। पहली गल ऊती तू जवामी अल कलिम, अल्लाह ने जामे कलमे मैनू दिते ने, किसे नबी नू नहीं दिते। जो फलसफियों से हल ना हुआ, नुक्तावरों से खुल ना सका, वो एक राज कमली वाले ने बता दिया चंद इशारों में। दूसरी गल वनुसिर तो बिर रोब, 1 महीने की मुसाफत ते दुश्मन ते मेरी हैबत ते रोब तारी हो जाता है। आका फरमाते ने ये भी चीज़ किसी ने अल्लाह ने किसी नबी नू नहीं दी, ये भी अल्लाह ने मैनू ही अता की है। तीसरी चीज़ वजुइलत लियल अर्ज़ु मस्जिदन व तहूरा, अल्लाह ने पूरी जमीन नू मेरे वास्ते मस्जिद बना छड़िया है। अब जिन्हें नबी आए ने ना, यहूदी है वो नमाज पढ़ता कलीसा के सामने, हिंदू नमाज पढ़ता मंदिर के अंदर, ईसाई नमाज पढ़ता गिरजे के अंदर, मजूसी नमाज पढ़ता अग के सामने। आका फरमान जो मेरी वारी आई सोने जड़ियाँ 5-6 जगह नहीं ना, इत्थे नमाज नहीं पढ़नी, रूढ़ी ते नमाज नहीं पढ़नी, कब्रस्तान च नहीं पढ़नी, जिथे डंगर बजे ने उस हवेली च नहीं पढ़नी, ठीक है। फिर हमाम च नहीं पढ़नी, चुरस्ते च नहीं पढ़नी जिथों की लोगों का गुजर है। ये 5-6 जगह नहीं, इन्हों तो इलावा पूरी जमीन ही मस्जिद है। तो आका फरमाते हैं अल्लाह मेरा उम्मती है, सफ़र च किते बकरियां चारदा, डंगर चारदा, नमाजी बड़ा पक्का, वह दिल करता मैं भी जमात नाल नमाज पढ़ा, अल्लाह मैं कला वा। फरमाया उस अपने उम्मती नूं कहो ना, अजान पढ़ के जंगल च तकबीर पढ़ के इमाम बन के खड़ा हो जाए ना, तो मैं आसमान के फरिश्ते उहदे मुक्तदी बना देंगा। अल्लाह व उहिल्लत लियल गनाइम, अल्लाह ने माले गनीमत भी मेरे वास्ते हलाल कीता। जिन्हें नबियां दा माले गनीमत सियान के अग खा जाती सी, लेकिन जदों मेरी वारी आई, जदों बदर फतह होया, माले गनीमत आया मस्जिद नबवी च, आवाज आई फकुलू मिम्मा गनीमतुम हलालन तय्यिबा वत्तकुल्लाह इन्नल्लाह गफूरुर रहीम। मालिक गनीमत मेरे वास्ते हलाल है, थोड़ी उम्मत वास्ते अगे आइए। नंबर 5 वा उरसिल तो इलल खल्की काफा, वो मैं अगे दसिया अल्लाह ने पूरी दुनिया वास्ते रसूल बनाया है। नंबर 6 वा खुतिमा बी अन्नबीयून, मैं खत्मे नबूवत दा आखिरी स्टेशन बन के आया। जिवें अवामी गड्डी है ना, वो चलती है लाहौर तो, फिर किते ब्रेक मारती है खानेवाल, फिर रोड़ी, फिर अगे कराची। वो कराची तो अगे जाएगी ना तो समुंदर च डिग पेगी। इस तरह नबूवत की गड्डी आदम तो चली,
عیسیٰ تے بریک ماری پھر آمینہ دے لال تے آئی ہن نبوت دی گڈی جڑا اس تو اگے چلائے گا وہ جہنم چ ڈگ پے دی سمجھ آئی جی محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا مرزا تنگ آ گیا مولانا ثناء اللہ امرسری دی تحریر تقریر تے مناظریاں کولو میں آخری بات پیش کراں میں دعا کری انہیں ایک لیٹر لکھیا تنگ آ کے نا مرزا غلام احمد قادیانی نے لیٹر لکھدا ہے پھر میں مولوی ثناء اللہ امرسری دی تقریراں تحریراں مناظریاں کولو تنگ آ گیا اگر میں جھوٹا تو میں مولوی ثناء اللہ امرسری دی زندگی چ مر جا اگر مولوی ثناء اللہ جھوٹا میری زندگی چ مر جائے گل دی سمجھ آ رہی اس لیٹر دے لکھن تو بعد مرزا جڑا ہے نا 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہا ہے پھر انہوں موت کتنے آئی لاہور لیٹرین چ تے نبی جتھے فوت ہوندا ہے اوتھے ہی دفن اوتھے ہی ہوندا ہے نا یہ مریا لیٹرین چ اس کنجر نو اوتھے گٹر چ نپ دے اوتھے ہی پیپ دے منہ چ فٹ کر بول دے گل دی سمجھ آ رہی جی کوئی میں کہا جو ساڈے محبوب دے فوت ہون دی واری آئی رب نے کس جگہ دا انتخاب کیتا ہے ماں بئی نہ بئی تھی ومنبری روزۃ من ریاض الجنہ میں کہا سی اوے نبی دا خاصہ ہے او دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی تو میں کہا اگر تو ہی آندے ہو مرزا نبی دی قبر پٹ کے ویکھ لینا بھی دی قبر دے وچ ہے میت کہ سور ہے جے تے او دی میت اوویں ہی ہوئے جویں اونوں دفن کیتا جے تو ہی سچے دے ہی جھوٹے وہ گل دی سمجھ آن ڈئی جے تے جے سور ہویا وچ دا جسم ہی نہ ہویا پھر نبیاں دا خاص ہے نبیاں دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی منوں کہڑے ویلے مولانا یوسف ککڑ بھی یاد آئے انہاں دا ایک مرزئی نہ مناظرہ ہویا رحمہ اللہ وہ مرزئی نو کہن لگے تیرا جڑا مرزا ہے نا او دی قبر چ اج بھی اگ بلدی ہے پئی کہن لگا وکھاؤ وہ لے گئے قادیاں مرزئی نو جا کے اتنے ویکھیا مولانا یوسف گکھڑ بھی فرماندے نے میں سامنے وہ قبر چ اگ بلدی وینا پیا تو جڑا مرزئی نال گیا وہ کہنے لگا مینوں تے نظر نہیں آ رہی مولانا نے دعا کی تھی اللہ تیرے نبی دی ختم نبوت دا مسئلہ ہے دیا نظر اگوں بھی پردہ ہٹا دے ہاں جی دعا ہی ہوئی ہے وہ جدوں نے اگ ویکھی تو پیچھے انہوں دوڑیا جڑا مرزئی سی کہنے لگا ہویا کی آندا جی واقعی اگ بل رہی ہے اسے وقت وہ کلمہ پڑھ کے مسلمان ہوا اسی وقت یہ ہے نبی دی ختم نبوت مرزا مریا لیٹرین چ ٹرک چ پا کے انہاں کھڑیا قادیاں دے اندر اور ٹرک چ لوکاں نے گندگی بڑی سٹی ہے لاش گندگی دب گئی سی پھر جدو پتہ لگا قادیاں دے مرزیاں نو انہاں نے کہا مولوی ثناء اللہ امرسری ساڈے قادیاں چ آ کے چوک چان کے حلف دے کہ مرزا میرے نال مبالغے دی شکل چ مریا حلف دین تو بعد 1 سال زندہ رہ جے ائی سارے قادیاں دے مرزئی کلمہ پڑھ لیں گے مولانا ثناء اللہ امرسری اللہ تیری قبر تے کروڑا رحمت نہ آپ گئے جا کے قادیاں دے اندر جا کے سٹیج لایا قرآن سر تے رکھیا کہنے لگا قادیاں دے مرزیو میں حلف دینا تھوڑا مرزا میرے نال مبالغے دی شکل چ مریا ہے تو تھی کیا حلف دین تو بعد مولوی ثناء اللہ 1 سال زندہ رہ جے میں 5 سال زندہ رہاں گا بندے کہنے لگے مولانا یہ کیتا جو انہیں سال کیا تو 5 سال کیا کہنے لگے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے نا اج میں 50 سال دا بھی اعلان کردا مینوں 50 سال بھی کچھ نہیں مینوں 50 سال بھی کچھ نہیں ہونا اور پھر اگر سننے والی گل جے مولانا ثناء اللہ امرسری بڑے شدید بیمار ہوئے جدو مرزے نے لیٹر لکھا ہی مرزا زندہ سی انڈیا دے اندر اس ہسپتال چ مولانا ثناء اللہ امرسری داخل ہو گئے پتہ نہیں سی تو اس ہسپتال دا سب تو بڑا ڈاکٹر مرزئی سی مولانا نو آن کے ساتھیوں نے کہا جی مولوی صاحب کتنے آن کے داخل ہو گئے اور ڈاکٹر جہاں مرزئی ہے جنہیں تھوڑا علاج کرنا ہے تو تھانوں اتوں لے جائیے
اہی نہیں اتوں علاج کرواندے کتے زہر دا ٹیکہ نہ لا دے مولانا ثناء اللہ امرسری فرمان لگے اگے میں ہو سکتا ہی ٹر جاندہ ہن نہیں جانا یہ منو 10 ٹیکے بھی لائے نا زہر دے انہوں نبی دی ختم نبوت تے یقین ہے نا اس وقت تک میں نہیں مرنا جب تک مرزا نہیں مرے گا وہ گل نہیں سمجھ آئی جے کوئی نہ یہ تھوڑے اکابر نے سب تو پہلے زمین دی دھرتی تے جڑی کتاب آئی وہ نام ہے القادیانیہ وہ لکھن والے کون نے اہل حدیث دے سرخیر حضرت علامہ شہید رحمہ اللہ کدو لکھی جدو طالب علم سر مدینہ یونیورسٹی ہے گل سن لو سن کے تھوڑے رونگٹے کھڑے ہو جان علامہ صاحب نے کتاب لکھی جا کے شیخ عبداللہ بن باز نو پیش کی عربی سی انہاں جدو ساری ویکھی پڑھی کہنے لگا متلم مدینہ یونیورسٹی متلم کٹ یار باروں اسان لائی متلم کر دے لے فاضل مدینہ یونیورسٹی کہنے لگے اسان لائی فیل ہو گیا شیخ عبداللہ بن باز فرمان لگے جدن تو فیل ہو جائے گا ادن یونیورسٹی بند کر دیا گا آدھے نے میں قادیانیہ کتاب لکھ کے نا تے اپنے سرانے رکھی تے مسجد نبوی دے قریب ہی میری رہائش سی علامہ صاحب آدھے نے میں رات نو خواب چ وینا بابے جبریل تے میں کھڑا تے اللہ دے رسول تے ابو بکر و عمر روزے چو باہر آئے نے روزہ تو میرے حاضر جنہ چاکا آگے کھڑے نے پیچھے ابو بکر و عمر کھڑے نے میں کہنا ہستیاں کنے واسطے آئی ہیں کہنے لگے اسان لئی تیرے واسطے آئے اندر نے انی گل میں سنی تے میری اکھ کھلی مسجد نبوی تے مینارے چو آواز آ رہی ہے اشہدو ان محمد رسول اللہ میں خواب جا کے اپنے شیخ نو سنائی عبداللہ بن بیاد نو تے منو شیخ استاد کہنے لگے اسان لائی تینوں مبارک ہوئے جڑا نبی دی ختم نبوت تے کام کیتا ہی اللہ نے قبول کر لیا میرے بھائیو یہ سن تھوڑے اکابر یہ سی ختم نبوت انشاءاللہ پھر آئے نا باقی گل پھر انشاءاللہ تعالی